صاحب شام دے ناں اک شعر۔ جی، ارشاد۔ الطاف، اک صدی اے شاعری دی۔ واہ، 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 انجم صاحب، کیا بات ہے۔ الطاف، اک صدی اے شاعری دی، جیندے لنگھدیاں صدیاں لگسن۔ واہ۔ الطاف، اک صدی اے شاعری دی، جیندے لنگھدیاں صدیاں لگسن۔ واہ، واہ۔ انج ادب دے فلک تے قوس قزح سانوں رنگدیاں صدیاں لگسن۔ بہت شکریہ۔ رنگ چھڈیا، کیا بات۔ الطاف، اک صدی اے شاعری دی، جنوں لنگھدیاں صدیاں لگسن۔ واہ۔ انج ادب دے فلک تے قوس قزح سانوں رنگدیاں صدیاں لگسن۔ واہ۔ البیلے انجم بخت تے سنگتاں سنگ منگدیاں صدیاں لگسن۔ اوندے وانگ ہر ذہن دی بیٹھک تے دکھ ٹنگدیاں صدیاں لگسن۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ، کیا کہنے۔ اوندے وانگ ہر ذہن دی بیٹھک تے دکھ ٹنگدیاں صدیاں لگسن۔